لگا نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ ہوگا لوگی یتیم سمجھ کے نہ وار دے اج کدے میری بھی ماں زندہ ہوگی انج کلیاں نکران سے بہ کے نہ روندا پر اج میرا ابو بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشا کون کرے تمام کائناتی عظیم ہستی اللہ رب العزت نے انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا تو ایک نبی ایسے نے کہ جنہ دا باپ کوئی نہیں یعنی حضرت عیسیٰ علیہ السلام ماں انہ دی بھی ہے کائنات دے اندر ایک ایسی عظیم ہستی ماں کہ رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام نو مبعوث فرمایا تو 6 سال دی عمر میرے ناک آقا علیہ السلام دی ہوئی تے ماں دا انتقال ہو گیا ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری کوئی اپنی پتر نہ پیار کر دے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے امام بہقی فرماتے ہیں کہ نبی کریم نے عشاء دی نماز پڑھائی صحابہ با رخ انور کیتا تو صحابہ نے دیکھا نبی کریم دیا اکھیں جو چھم چھم اتنوں دی کتارے صحابہ جڑے یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں لگن دے دے او محبوب دے اتنو کدوں بیک سکتے سا عرض کی تھی یا رسول اللہ کسے دکھ دیتا ہے تکلیف دیتی ہے سانو فرماؤ اسی پتر تواری ظلفان دے کھڑلا تو وار دے گئے میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کوئی دکھ کوئی تکلیف نہیں دیتی عرض کی تھی یا رسول اللہ رون دے کیوں فرمایا میں نو میری ماں دی یاد آ رہی ہے میری امی یاد آ رہی میرے آقا نے فرمایا صحابہ آج میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کی تھی یا رسول اللہ آج کی جی کر رہے میرے کریم نے فرمایا جو میرا دل کر دا میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لما او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے اچانک میری ماں دی آواز آوے بے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کر دا کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں آج میری ملت دے نوجوانوں آج ماں دی تے باپ دی عظمت نو بیان کرنا معاشرے دے اندر محافل دے اندر بہت ضروری ہو گئے کیونکہ میرے کھل آکے مائیاں بڑیریاں آکے جدو کہتی ہیں نا آسی صاحب منو تویز لکھ دیو منو کو وظیفہ دسو میرا پتر منو بلاندہ نہیں مائی بڑیری ایک دن میرے کو ڈاکٹر صاحب آگئے تھے کہنے لگے آسی صاحب میرا پتر 6 مہینے ہو گئے نا سعودی عرب گئے منو فون نہیں کر دا تے منو کو تویز لکھ دیو کہ منو فون کرے تے رو کے کہنے لگے آسی صاحب جدو سکول جاندہ سی نا تے میرے پھنڈ دے بار قبرستان سی تے میں سارا دن قبرستان چو بیٹھی رہتی سا آن جان والے میں نے پوچھ دے سن کہ تھے کیوں بیٹھی ہیں تے میں کہندی سا اس رات میرے پتر نے واپس آنا ہے تے میں سارا دن گاؤں دے باہر بیٹھ کے قبرستان چو سو پتر دیا اڑیکا کر دی سا وہ پتر اج میں نے بلاندہ ہی نہیں تے میں نے فون نہیں کرتا تو لہذا جو معاشرے دے اندر اس چیز دی ضرورت ہے کہ ماں تے باپ دا ادب تے احترام تے انہ دی عظمت نو اپنی محافل چ بیان کیتا جائے تو آئیے میں تانی احادیث اور چند باتاں آج تو انہوں عظمت والدہ دے حوالے نال عرض کرام قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دے ایک جز پڑھیا رب تعالیٰ نے فرمایا وَقَضَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تو ہاڈا پروردگار میں تو ہاڈا پالنہار میں تو ہاڈا رب حکمن وصیت کرنا کہ عبادت میری کرے آجے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرے آجے قرآن مجید چا اللہ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو بیٹا شام نو آکے تے اپنی ماں دے قدم دباوے ابو دے ہاتھ دباوے ابو دا سر دباوے تو کیا پتر اپنے ماں تے باپ تے احسان کر رہے ہیں
اللہ نہ کرے اگر ماں پہ بیمار ہو جاؤں تے بچہ اپنے ماں پہ دی تیمارداری کرے انہاں دی دوائی دا انتظام کرے تو کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ پھر اللہ قرآن چ بار بار کیوں فرماندا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جڑا ماں پہ تے اولاد کر سکتی ہے؟ اصل اچ قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے والدین نے تیرے تے احسان کیتے نا، ان احسانات دا بدلہ دیتے ہن ماں پہ تے احسان کر رہے۔ معلوم ہویا کہ اولاد کتنی بھی اپنے ماں باپ دی خدمت کرے، ماں باپ تے اولاد دا کوئی احسان نہیں، کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کر دی ہے۔ اب اس سوال ہے کہ کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ ادا کر سکتی؟ ایک نوجوان وڈیری جی مائی نو بٹھا کے کندے آتے تھے کعبے دا طواف پہ کراوے۔ اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا کعبے دا طواف کر رہے، ان نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عباس، اس امت دے سب تو بڑے عالم، حبر الامہ، قرآن مجید دے پہلے مفسر، ترجمان القرآن، انہوں خیال آیا کہ ان نبی پاک دے صحابی نے نکلو مشورہ نہ لما تے مسئلہ نہ پوچھ لما۔ انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی کہ میری ماں ہے، میرا گھر مکہ تو 6 میل دور ایک گاؤں دے اندر ہے۔ آج میں گھر آیا تے میری امی نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے کہ میں کعبے دا طواف کر کے آؤں۔ حضور میں اپنی ماں نو اپنے کندھیاں تے بٹھایا تے 6 میل انہاں پتھراں تے چل کے آیا، جڑے عرب دے گرم پتھر انہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے۔ حضور میں گرم پتھراں تے چل کے آیا تے آکے میں آویکھو ماں نو کعبے دا طواف کروا رہے ہیں تے کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی لاجپال میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے طواف کعبہ کر دیا، فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینو جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں چھٹکیاں جو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری بچپن چ ماں نے دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تے ماں دے سارے حق کون ادا کرے؟ ماں پیاں تے احسان کون کرے؟ اولاد تے اپنے ماں باپ دے احسان دا ایک دا بدلہ بھی ادا نہیں کر سکتی۔ اللہ قرآن جو فرما رہے انہاں دے احسان دے بدلے دے، ہن انہاں تے احسان کریا کر تے احسان جتلاویں نہ، کیونکہ اجے تے تیرے اپنے احسانہ دا بدلہ ادا نہیں ہو رہا جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے۔ پڑھیے قرآن بھائی، اچھا بولو سبحان اللہ۔ نہیں میں نواز نہیں آئی، میں نے فیصلہ آباد محسوس نہیں ہو رہا کہ میں آیا بھائی۔ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ، نال دے بیلی دا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ سنیے قرآن، اللہ قرآن مجید نے جواب دے اندر کتھے کتھے ذکر فرما رہا۔ اللہ رب العزت نے قرآن مجید دی متعدد آیات بینات دے اندر اسے مضمون بار بار بیان فرمایا۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ چار آیات پڑھیاں، چاروں آیات اللہ نے پہلے اپنا تے نالی ماں پیاں دا ذکر فرمایا، نالے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ میرا دل کرتا ہے میں تو انہوں 3 باتاں عرض کرا۔ ایک بیٹے اس درویش کوئی بات نہیں، انہوں درویش نو نہ کسی طریقے سٹیج تے لے آؤں،
آج میرے ایتھے آج نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن پہاڑاں چ سفر فرما رہے اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے اود کل جا کے سواری لے لو حضرت موسیٰ کلیم جب پہاڑی دی اوٹ وچ گئے نا ایک درویش ایک بابا بیٹھا اکھیاں بند تسبیح پہ پڑھ تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے ادیاں اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا السلام علیکم بابے اکھ کھول کے موسیٰ دا چہرہ ویکھیا تے کہنے لگا وعلیکم السلام موسیٰ بیٹھ جاؤ آپ فرماتے نے بابے اکھیاں بند کر لیاں تے میں نے خیال آیا اے بابے نو میرا نام کنے دسے ہے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی دیاں تے تسبیح پہ پڑھ دے حضرت موسیٰ کلیم فرماندے نے میں دائیں بائیں دیکھیا لیندہ چڑھدا دکھن پاڑ دیکھیا کہ ایتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تانوں تے سواری چاہیے ہے نا اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند تے تسبیح پہ پڑھ دے تے حضرت موسیٰ کلیم فرماندے نے منوں خیال آیا اے بابا میرے دل چ چھاتیاں پہ مار دے انہوں کون پہ دس دے میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدا ہے مولانا روم فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے ولی لوگاں دے دل چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے کلام باہو سنا دیا لو جی بیٹا کہندا کلام باہو سنا دیو اے جڑا دل دی اکھ ہے اے دے متعلق چلیے پیر باہو دے دربار ہوتے نہیں بولے سبحان اللہ جتنا میں تھکیا نا تانوں پتہ لگ جائے نہ اگر یقین کرو تس مینوں آکھواسی سا نہ تقریر کرو تے میری جگہ کوئی اور ہوندا تے یقین کرو تو بس گر گیا ہوندا رات میں ایک تقریر عارف والا کی تھی دوسری تقریر میں بورے والا کی تھی دہاڑی اتھو ٹوریا تقریباً 10-11 بجے گھر صبح پہنچیا تھوڑا جا آرام کر کے مہمانوں سارا دن ملیا ان میں ایک تقریر ستیانے دے قریب کر کے ہن تواڈے کول آ رہا صبح 2 تقریر میں جیسے سیالکوٹ جا کے بھی کرنی اور آرام دا ٹائم بھی نہیں مل رہا جسم سے عجیب طرح دی درد اور عجیب طرح دی ماحول بہرا میرا دل کہ میں بھائی ظفر اقبالو جڑیا سارا سال میں نہ محبتاں کر دینا میں انہاں محبتاں دا کوئی بدلہ تے نہیں دے سکتا میں انہاں دا شکریہ ادا کر سکنا تسی سبحان اللہ فرماؤ یقین کرو میری تھکاوٹ اتر جاوے سریلے لوگاں دا شہر ہے فیصل آباد اونچا بولو سبحان اللہ عارفہ دے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا سمندر ڈوب گیا کون دلا دیا جاوانے بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بلجے محالے جادہ طبق دلے آئے دے اندر رب تبواگن دانے جم جم جیوے میرا مرشد باہو جڑا دل دی رمز پچھانے میں معذرت خواہ ہاں میں سمجھے شاید بھائی جان چلے گئے ساڑھے نقیب ملت اسلامیہ میرے برادر مکرم و محترم اور سچا نہ گینا
اور حقیقت سچا نگینا یقین کرو اور میں سمجھنا کہ فیصلہ بات دا فخر تسی فخر کرو نا اس نوجوان ہوتے ناز کرو تے ایسا سچا نگینا اللہ نے توانو عطا فرمایا اللہ کریم انہوں عمر خضری عطا فرمائے اللہ تعالیٰ لمبی زندگی عطا فرمائے ملک پاکستان دیاں مرکزی محافل جڑیاں اور انہاں دی ساری زندگی آپ نے اس تو بیشتر الحمدللہ نقابت فرمائی اور بہترین اپنا نام پیدا کیتا فیصل آبادی سرزمین تو اٹھے تو پوری دنیا چکا نام بنایا میں دعا گوہاں کہ اللہ کریم آپ نے مزید عزتانہ نوازے میں سمجھا تھا شاید چلے گئے تو اس واسطے نام نہیں لیا گرامی قدر حضرات جم جم جیوے مرشد باہو دل دی رمض پچھانے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے بابے نے آسمان بلوے کیا تے فضا چک بدل دا ٹکڑا اڑ دا جا رہا اس بابے نے اس طرح کر کے نہ تے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین دیا جا زمین دیا جانا دے نبی موسیٰ کلیم فرما دے نہیں بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین دیا گیا زمین دیا کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ کہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں پہنا دے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہیں کنہ کو اللہ نو راضی کر لے آئی بدنا دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کردہ سونے آؤ جدوں میں جوان ہویا ہو میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ماں دی خدمت کردہ رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی سونیا جڑے میرے ماں دایا آخری بیلا آیا اماں نے فرمایا پتر آیا جا ذرا جاندی کی واری ماں دے سینے نال لگے جاؤ میں نیلی چھت والے نہ دو گلاں کرنی آنے عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی ربا میں پھر چلیاں میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں یا اللہ میں ہی کوئی دعا کرنیاں 20 سال میریاں مندہ رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندہ میریاں مندہ رہا تو اے دیاں مندہ رہا عرض کردہ سونے اس دن تو بعد میں جڑی دعا کی تھی رب نے کوئی قبول کر لئی کہنے لگا سونے میں ماں دے سینے تے لیٹے تے میری ماں دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی فیصلہ بعد دے نوجوانوں مرنا سارے نے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدی کسے دی ماں نہ مرے جا پوچھ کسی اس کو لو جدی ماں مر گئی عید آنے ہیں نا دیکھا جے عید والے دن سارے زمانے نے نوے کپڑے پا کے خوشیاں منا دے اپنے تے جنہ دیاں ماما ٹر گئی انہیں عید والے دن عید دی نماز پڑھ کے تے قبرستان جا کے ماما دیاں قبران تے بیٹھ کے روک دیا سارے زمانے نے خوشیاں منانیاں تو ماں پہ دیاں قبران تے بیٹھ کے روکتے ہیں جنہ دیاں ماما ٹر جاتی انہوں نے کوئی خوشی نہیں لگ دی انہوں نے کوئی عید نہیں لگ دی جدو ماں ٹر جاتی ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے جد گودی لیتے مل جائے کل خزانہ ماں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا اے ماں باج
محمد بخشاؤ اس سارا جگ ویرانا میاں صاحب فرماتے نے ماں مرے تے ماں پہ مقدے پیر مرنے کڈ خالی اے ماں باج محمد بخشاؤ اے کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر ماریا نبی کریم میری پہاڑ تے بیٹھے ظالم کونوں دی گزریا تے انہیں ویکھیا محمد کلے بیٹھے انہوں نے دور تو پتھر مارے میرے نبی تے پیشانی تے لگ گیا واہ کریمہ تیری کرم تو صدقے میرے نبی نے کدے پتھر مارن والے بل مڑ کے نہیں ویکھیا کدرے شرمندہ ہی نہ ہو جاوے ابو جہل نے پتھر مارے تے نبی کریم روندے روندے کعبے دے اندر آ گئے کعبے چاہتے نا تے کعبے بل ویکھے میرے نبی رو کے بس انہا یا کہ انما اشکو بسی و حزنی الاللہ فرما کنوں جا کے دکھڑے سناما تینوں سنانا ہے سورا دن میرے نبی کعبے بل ویکھے روندے رہے شام دا ویلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی حضرت امیر حمزہ فرماندے رونی کیوں ہے نوکرانی دیا چیخیں نکل گئیاں کہن لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے آئے ابو جہل نے ماری آئے چاچے تا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جو کمان ماری او دا سر پھاؤن کے کعبے دی اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھدہ نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوگا لوگ یتیم سمجھ کے نہ وار دے آج کدے میری بھی ماں زندہ ہوگی انج کلیاں نکران چھ بہ کے نہ روندہ پر آج میرا یپو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ کون کرے میں اکثر ایک گل سنانا میرے کو لے کے وڈیرے جب بابا جی کبھی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب سے میری دکھا چ گزر گئی تے غربت چ گزر گئی پر پتر جوان ہوئے نے تو کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹوڑ گیا تو رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے کرم ہو گئے نے اللہ نے میرے تے بڑا فضل کر دیتا میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دے بڑے کرم نے میں دیکھا کہ بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں بابا جی رو کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں اور کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے کدے ہون ماں ہوئے کوٹھی وے جانا تے سارے نظر ہوندے نے ماں نظر نہیں ہوتی دل کردہ کدے ماں ہوئے ماما نے جھڑکا مارن والے ہو پوچھ کسی اس کو جدی ماں ٹر گئی اور رات نو سرانے چھ سر دے کے روم دے کوئی اونج بلاوے جی میں میری امی بلان دی کوئی اونج پیار کرے جی میں ابو جی گودی چھ لٹا کے پیار کرے
ٹر جاؤں تے پتے پھر لگ اپنی ماں دا ادب کر، اپنے باپ دا احترام کر۔ میں اکثر ایک گل سنانا ہر تقریر ہے کہ میرے سیالکوٹ دیکھ بہت بڑے خطیب گزرے، تھوڑی کو گٹا دے، انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریر فرما دے سن جب میں جلسے تے تقریر کرن جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ علیہ۔ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی، پر جدو ادھی رات ویلے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ اے جلسہ سنن آئے ہو، اے تقریباً تو 4 بجے گھر پہنچنا ہے تے جا کے ویکھو امی جاگ دی ہوگی، ماما جاگ دی ہوگی۔ میری ملت نوجوانوں میں 23 سال گزر گئے خطابت کرتے ہیں، میں 1999 میں پہلی تقریر کی تھی، بہت چھوٹا سارا سمے۔ میرا خاندان الحمدللہ خطیبہ تے علماء دا خاندان سی، میں گھر بچوں اپنے والد گرامی کو سکھیا، بچپن تقریرہ کرنی شروع کی تھی۔ ان 23 سالہ دے اندر میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیخ لے۔ میں روزانہ جدو گھر سیالکوٹ واپس جانا نا تے میں مختلف شہرہ چو جانا تے مختلف گھر دے رات دا وقت ہوندہ، کدے رات 2:30 بجے گھر پہنچنا، کدے 3 بجے، کدے صبح 10 بجے، کدے 11 بجے، سفر دی نوعیت ہوندی۔ میں اپنی زندگی چ ایسے ایسے رات نو منظر دیکھے نے سڑکاں تے۔ میرا ایک کلاس فیلو سی، دا نام سی منظور، میری گلی وچ رہندا تے میں بہت پرانی بات ہے، میں کسی پروگرام تو واپس آیا تے میں رات 2:30-3 بجے گلی چو گزریا تے اون دی امی منظور دی والدہ جڑی نا او ساڈی ہمسائی مائی صاحبہ نا گلی وچ دروازے چ بیٹھیاں، سردی بڑی سی اس رات۔ میں گزر دیا رک گیا تے میں کہا چاچی جی ماں جی رات نو گلی وچ خیریت نہ بیٹھو، گھر چ خیر ہے نا؟ او مائی صاحب بڑی سادی جی ہیں سن، کہنے لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا، آج انہیں فیکٹری خورے اوپر ٹائم لگانا سی، سردی بڑی سی، مگر مائی گلی بچ بیٹھی ہے رات ہو۔ اس ماں نو اپنے منظور دے بغیر سکون نہیں پیا ملتا، انہوں گرم بستر چ نیند نہیں آ رہی، سارے ستے میں وہ دروازے چ گلی چ بیٹھی ہے کیونکہ وہ دا منظور نہیں آیا۔ ماما نو ڈانٹن والے ہو تے ماما نو اکھیاں کڑ کے تے ماما نو جھڑکا مارن والے ہو، تو انہوں نہیں پتا تو ماں نے تو انہوں کیویں پالیا تے تو ماں دے اندر تو واسطے کیویں تے جذبات ہیں۔ ڈاکٹر صاحب میں رحیم یارخان دے علاقے اکثر جاندہ سا تو 8-10 دن میرے سفر سے گزر جانے اس علاقے۔ میں جس گھر میں رہندا سا قیام کرنا کو 2-4 دن تو اس گھر دا جڑا مالک سی وہ دا نام سی بابا محمد یعقوب۔ اس بابے دی عمر تقریباً 80 سال سی، او دا وڈا بیٹا جڑا سی وہ تقریباً 50-55 سال دا سی اس ویلے۔ ایک دن وہ جڑا بابے دا بیٹا سی نا 50-55 سال دا، میں نے کہنے لگا آسی صاحب میں تو انہوں اپنی دادی نہ ملواما، میں کہو تیری دادی زندہ ہے؟ کہنے لگا جی ماشاءاللہ میری دادی بھی زندہ ہے جی۔ وہ میں نے کمرے چلے گیا تو میں دیکھا تو بہت ضعیف ساری مائی صاحبہ وہ فوت ہو گیا، بابا یعقوب بھی فوت ہو گیا، اللہ انہیں درجات بلند کرے۔ وہ تقریباً 100-125 سال مائی صاحبہ دی عمر سی جدو میں انہوں نے زیارت کی تھی، دعا کی تھی، انہوں کو دعا لئی مائی صاحبہ کو، میں جدو کمرے چاہیا تو میں کہا مائی صاحبہ دی کو گل سناؤ۔ وہ مائی دا پوتا جڑا سی نا کو 50-55 سال دا، میں نے کہنے لگا آسی صاحب ساڑی دادی دا اکلوتا پتر ہے ساڑا باپ، دادی ساڑی نو اپنے پتر نال اینا پیارے کہ مائی صاحبہ ساڑی کو 100-125 سال عمر ہے، ابو ساڑے دی عمر کو 80-85 سال ہے، پر آج بھی جب مغرب دی اذان ہوئے تے نکا نکا اندھیرا ہوئے نا تے ابو گھرنا نہ ہومن تے دادی سانو کھلون نہیں دین دی، کہندی وے مڈے ہو جاؤ وے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ، وے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ۔ وہ 80 سال دا بابا تے ماں دا جب بھی کاکا ہی ہے۔ کہندہ کسی دن آندھی طوفان چلے، ہوا تیز ہوئے، بارش ہوئے تے ابو گھر نہ ہومن، ساڑی دادی نے سکون تے نہیں ہوتا۔ وہ پھر کہندی ہے جلدی کرو جاؤ سارے جنے تے میرے کاکے نو لب کے لے ہو کہتے ہوئے۔ ماں نو آج بھی پتر بغیر سکون نہیں ہوتا، پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں تک لے جا بنائے۔
مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ادھی رات ویلے گھر جانا تے آکے میں دروازے تے جے ہاتھ ہی رکھنا تے میرے پتر سوتے ہوندے تے میری بڑیری جی ماں دی آواز ہوندی ہے وے یوسفہ آگئے ہیں نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے علامہ صاحب کہندے نے حضور کہندے نے مفتی صاحب کہندے نے کلے جی ٹھنڈ نہیں پہنی گھر وچ ماں جڑی ہے نا وہ انپڑھ بھی ہے سادی بھی ہے تے پینڈو بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس پیار نہ کہہ دیئے یوسفہ آگے ہیں فرماتے سند دی رات ویلے خبریں کہڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کلے جی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ صاحب چٹھا صاحب راجپوت صاحب رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی ہے نا اے ماں ٹر گئی پھر سرانے چ سے دیکھو رویا کرے گا کوئی ہوں جو بلاوے جو میری امی بلا دی سی جی میں ماں بلا دی سی انہاں دی قدر کر لو انہاں نال پیار کر لو عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ماں باولے ماں باولے ماں دیکھ لے سا فریاد لے جاندے آئے پر مویا ماما والے رو رو آپے چھپ کر جانے اے مویا ماما والے رو رو آپے چھپ کر جانے ناصر ادیب ایک بہت بڑا ادیب گزرے وہ کہندے میں اپنے بچپن چ ویکھیا کہ میرے ابو جدوں مینوں مار دینا تے میری ماں میرے ابو تے میرے درمیان آ کے کھڑی ہو جاندی ہے ابو نے جدو مارنا تے ماں نے میں نے اولے کر لینا تے امی نے جلدی جلدی چھوڑا لینا کہندہ بچپن چ میں نے دن خیال آیا میں جدو ابو مار دینے امی چھوڑا لیں دیئے آج میں ویکھا والا امی مار دی تے ابو بھی چھوڑا دینے کہندہ میں صبح صبح ارادہ کر رہا آج میں امی کو مار کھانی تے ابو دے سامنے کھانی ہے تاکہ ویکھا والا ابو بھی چھوڑا دینے کہتے ہیں صبح صبح میری امی نے میں نے اٹھایا نا تے سکول بھیجن واسطے ناشتہ کراوے میں ناشتہ نہ کرا تے ماں نو تنگ کرا کدے اگ بجھا دے میں کدے کچھ شرارتہ کرا کہ میری ماں میں نو مارے ابو دیکھ لے پر ماں نہ مارے کہتے تھوڑی دیر بعد ماں نے سکول بھیجا میں سکول بھی نہ گیا سارا دن گلیاں وچ میں آواز کرتا رہا سارا دن پھردا رہا شام ہوئی نہ تے گھر آیا تے آکھیا ہن امی مارے گی تے ابو نے شکایت بھی کرے گی کہندا پر امی نہ مارے ماں نے دودھ دا گلاس دیتا میں او بھی روڑ دیتا امی نے سالن تے کھانا میرے تے ابو دے سامنے رکھیا ابو کھانا کھا رہے کہندا میں او سالن بھی روڑ دیتا ماں نو اتنا تنگ کیتا کہندا ماں مارے نہ پر جدو رات سون دا ویلا آ گیا تے ماں اجے بھی نہ مارے ماں دودھ دا گلاس لے کے آئی نا تے کہندا میں ہاتھ مار کے دودھ بھی روڑ دیتا تے ماں جدو میرے قریب آئی تے میں نو لگا ہن مارے گی ابو بھی کول نے تے پھر میں ویکھا بلا ابو میں نو چھوڑا دینے کہندا ماں قریب آ کے نا تے میرا متھا چم کے تے سینے لا کے نا تے کہندی تیری ماں مر جائے صبح تک کھادا کچھ نہیں کدھرے بیمار تھے نہیں تیری ماں مر جائے کدھرے بیمار تھے نہیں کہندا میں اس ویلے پتہ لگا ابو مار دینے امی تے چھڑا لیں دیئے پر ابو کی چھڑا بے امی مار دی نہیں امی تے مار دی نہیں کہندے میں سارا دن تنگ کیتا پر ماں نے ماریا نہیں بس یہ کہ تیری ماں مر جائے کننا بھی پتر نہ ناراض ہوئے نا تے پتر نو کچھ نہیں کہندی تیری ماں مر جائے اپنے آپ نو کہہ لیندی تیری ماں مر جائے کہ تیرے بیمار تے نہیں میری ملت نوجوانو اللہ نے ماں دا دل بڑی نرم جو مٹی دے نال بنایا میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جتنے مراتب نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے رب مرتبے نہیں دیندا
ہن بچے نے نعرہ لگایا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید. بھئی اینے ولی نے زمانے وچ نعرے فرید دے کیوں لگ دے؟ جاؤ جا کے پاک پتن بابے فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا ہر محفل جو تیرے نعرے لگ دے اے مقام کتھوں لے آئی؟ تے بابے فرید دی قبر جو آج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا، بھلا ہوئے میری ماں دا. او جی ماں نے بچ بچ آکھیا فرید پتر نماز پڑھیا کر. آکھیا امی نماز پڑھیے کی ملدا ہے؟ ماں نے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دیندا ہے، کیونکہ ماں نو پتہ سی انہوں شکر پسند ہے. اذان دی آواز آئی، آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا بیٹا تو وضو کر تے میں مصلی بچھاواں. ماں نے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی، سلام پھیر کے تے پوچھا امی شکر تے نہیں ملی؟ امی فرماتے پتر جدو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے ہوندی ہے. مصلی اٹھایا، شکر کھادی، لطف آیا. اگلی اذان ہوئی، آکھیا امی نماز پڑھیے. امی فرمایا تو وضو کر تے میں مصلی بچھاواں. ماں نے پھر پوڑی بنا کے رکھی. اس ماں نو میں بے شمار سلام کراں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. نمازی بنا لے. ایک دن بارو کھیل کے آئے نا کہ آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگی. امی فرما لگی وے فرید پتر وضو تے کر لے. آکھیا امی وضو بارو کر کے آئے نا. ادھر فرید نے نماز دی نیت کر لئی، ادھر ماں نے مصلی بچھا لیا. ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے. عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رہ جائے، اج ماں دی عزت رہ جائے، اج شکر نہ ملی کدرے فرید بے نمازی نہ آ جائے. اج ماں دے پردے رکھنے نہیں. اس درد نہ علماء نے رو کے دعا کی تھی. ادھر فرید نے سلام پھیرے آؤ، آواز دے کے آکھیا اماں آتی ہے. اماں دوڑ کے آئی ہر شکر کوئی نہیں. ماں نے دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے. عرض کی آتی ہے متھا چم کے فرمان لگیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی. یا رسول زندہ زندہ زندہ. لو انہیں میں نے نوہ موضوع دے دیتا ہے. حضرت سخی سارے بولو جاؤ جا کے بابے سلطان باؤ نو بھی پوچھو بابا انہیں نعرے تیرے نہ دے ہو پہ ہوندی پھر دی ہے تے بابا اے مرتبے کتھوں لینے. حضرت سخی سلطان باؤ فرما دینے راستی از راستی آ راستی، راستی از راستی آ راستی. آپ دی امی دا نام سی راستی بی بی. فرما دے سن راستی از راستی آ راستی. فرما دے نے پلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نو راہ راستے لگا دیتا ہے. جاؤ پوچھو جا کے سخی سلطان باؤ کلو بابا جی مرتبے کی تو لے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری. جدو جوان ہوئے نا تے کہ دن امی نے بلا کے فرمایا کو مرشد بھی ڈھونڈے ہے کہ نہیں. تے ہر نوجوان دی طرح آپ بھی کہنے لگے امی جی تسی میرے مرشد ہو، میری ماں ہی میرا مرشد ہے. آپ نے فرمایا نا پتر میں ماں مرشد نہیں. عورت نو اللہ نے مرتبے بڑے دیتے پر عورت نو اللہ نے 3 چیزاں عطا نہیں کی دیا. عورت نو اللہ نے نبوت نہیں دیتی. 1,26,000 کا مویش نبی ہے، سارے نبی مرد سن، کوئی عورت نبی. عورت نو اللہ نے نبوت نہیں دیتی. عورت نو اللہ نے خلافت نہیں دیتی. خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا، عورت خلیفہ نہیں ہو سکتی. عورت نو اللہ نے امامت نہیں دیتی. امام جدوں ہوئے گا مرد ہوئے گا، عورت امامت نہیں کرا سکتی. وہ ماں ولیہ بھی سی نا تے عالمہ بھی سی. آکھن لگی پتر ماں مرشد نہیں، کیونکہ عورت بیعت نہیں کر سکتی. جا کسی مرشد دی تلاش کر. انجنہ ماں نے اشارہ کیتا جا مرشد دی تلاش کر. ایسا ماں دا فرما بردار جدھر انگلی دا اشارہ سی ادھر ہی ٹر پہ.
ماں نے مشرق والے اشارہ کیتا مشرق وال ٹور پہ پتہ چلے کہ اللہ دے ولی نے انہاں دا نام ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ تے ایک منٹ وچ ولی بنا دیندے نے آپ انہاں کول گئے تے کہن لگے شاہ جی مینوں بھی مرید بناؤ تے مینوں بھی ولی بناؤ انہاں دا معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن پانی ابلدا جیڑا نواں مرید آوندا اونوں فرماندے نے پانی دے وچ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے اونوں ولی بنا دیندے نے آپ نو کہن لگے جا بیٹا پانی دی دیگ گرم ہے تو بھی ہاتھ ڈبو تے چاہ ولی بن آپ کہنے لگے بابا جی میرا دیگنا کام نہیں بننا کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے آکھے بابا جی یہ دیگا لگا میں چھوٹے نے میرا دیگنا اچھا آکھے تو پھر ولایت درہ محنت کر کے لینی آکھے جی فرمایا چل پھر پانی دی ٹینکی بھریا کرتے لوگوں نے وضو کرایا کر آپ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے لے اور لوٹا لیا کے ٹینکی چ رکھیا تو ساری ٹینکی کو لوٹے نالی بھر گئی اور پرانے مریداں کہ بابا جی کو نواں منڈا کو لوٹے نالی ٹینکی بھر دیتی سی بابا جی نے نگاہ اٹھا کے دیکھا تے متھے چ ولایت نور پہ چمکے آپ نو خیال آئے نو میں چیک نہ کرا ہے کہ اچانک حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نظراں تو اوجل ہو گئے غائب ہو گئے حضرت سخی سلطان باؤ نبی غائب ہو کے پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کھیتاں وچ حل پہ چلا دین حضرت سخی سلطان باؤ بھی پیچھے چلے گئے جا کے حلو دے ہاتھ رکھے کہن لگے شاہ جی ساڑھے ہوندیاں حل تسی تے نہ چلا اگر شاہ جی ساڑھے ہوندیاں حل تسی تے نہ چلا شاہ جی نے ویکھا ایتھے بھی آگے ہاتھ پکڑ کے آستانے تلے اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گئے حضرت سخی سلطان باؤ بھی نے روحانی پیچھا کیتا دیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد دے وچ بیٹھ کے بچوں نو قرآن پہ پڑھا دینے سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی قرآن سانو ہی پڑھایا ایتھے بھی آگیا پھر پکڑ کے آستانے پہ اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گئے حضرت سخی سلطان باؤ نے پھر پیچھا کیتا دیکھا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے تے ہندوان دے متھے دے تلک پہ لگا دینے سلطان باؤ سامنے بہ گئے کہنے لگے شاہ جی تلک مینوں بھی لایا جے شاہ حبیب نے پڑھ کے سینے لا لیا فرمایا مڈیا میں تے زندگی دیا راتا مسلح سے گزار کے اے مقام لینے تو کتھوں لے کے آیا ہے ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وقت دے ہو اتے ماں نے دودھ پینا دیا بھی کھائیاں پتہ لگیا ولی کوئی بھی ہوئے پیچھے دعاواں مانگی بھائی غوث پاک میں بڑا ولی تے کوئی نہیں تھوڑا جا حوالہ بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے موسم بھی ٹھنڈا ہو گیا تو شیمہ کوئی سلیاں ہو جاندیاں بارش ہو جائے تھے ہے نا سلے نہ ہو عشق کے رسول دی گرمی پیدا کرو تو اچھا بولو سبحان اللہ غوث پاک نو کسے پوچھا غوث پاک کے مقام کی تو لے جے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی تے میں نہیں بولیا دعا ماں بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں بھی دعا کی تھی یا اللہ منو بھی پتر دے سکھ پتران دی ڈاڈی ہوتی اکھن لوگ سے انے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے میں گا تو دا نام محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالم بناوا اللہ نے پتر عطا کیتا تے ماں نو چاہ چڑھ گئے ماں بڑے چاواں نال پہ پالے پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں دا کلیجہ پھٹ چلیا کیونکہ بچہ ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا کہ کیوں ڈگ دے دیکھا تے پتر دی اکھیاں تے ہن پر اکھیاں چے نور کوئی نہیں پتر پیداشی طور تے نبینا پیدا ہویا ماں نے مسلح بچھا کے سجدے جرد کی تھی کہن لگی یا اللہ میں میدانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کا دین دیالی بناوانگی عرض کر دیا یا اللہ
इदी आँखियां च नूर ही कोई नहीं। या अल्लाह दुनिया दे मोहताज रवेगा ते सजदे च रो के कह लगी या अल्लाह तेनू तेरे मुहम्मद दे नूर दा वास्ता ही मेरे मुहम्मद दी आँखां दा नूर दे दे। रोंदियां रोंदियां मां दी अख लग गई। एक सोना जा बाबा ख्वाब च आया, फरमाया बेटी सिर झुक लै, अल्लाह ने तेरे पुत्र दी आँखां दा नूर दे दिता ही। मां ने पूछा तुसी कौन हो? फरमाया मैं अल्लाह दा नबी इब्राहिम खलीलुल्लाह वां। मां ने उठ के वेख्या पुत्र दी आँखां दा नूर आ गया। ए ओए पुत्र है जिन्हों नबी दी 6 लाख हदीस ज़बानी याद है, जिन्हों दुनिया इमाम बुखारी कहंदी। अज दुनिया जिन्हों इमाम बुखारी कहंदी है। इमाम बुखारी ते पैदाशी तौर ते नबी ना पैदा होए सन। पता लग्या पावे वलियां दा इमाम होवे ते पावे मुहद्दिसीन दा इमाम होवे, पिछे दुआवां मांदियां सुभान अल्लाह। ते बस फैसलाबाद वाले 100 हथ रसा ते गंढ सिरे ते 100 गल्लां दी इक्को ही गल कर देवां। जे अगलियां ते पिछलियां नूं मुकाम मां दी दुआ नाल मिले ने ते दसो मैनू तुहानू मुकाम मां दी दुआ बगैर किवें मिल सकदे? लिहाजा मर्तबा आखिरत दा लेना या दुनिया दा लेना ते कुलिया एक। सवेरे उठ के अपनी अम्मी दे पांव ते अपने अबू दे हाथ चुम्या कर, जा ज़माने च तेरी कंड कोई ना लगा सकेगा।